سبسکرائب کوئی نہیں کیتا، فٹافٹ کر لو سبسکرائب تے ولا اسیں کرنے آں فیر ویڈیو۔ اچھا۔ السلام علیکم جی، welcome to new vlog. تے اج دا نواں ولاگ سٹارٹ کرنے آں۔ تے ایہہ آ کہ جیہڑی بیل آئیکن اوہ وی دبا لو، جیہڑا سبسکرائب والا بٹن اوہ وی دبا لو، تے اوہ دبا لو۔ اس توں بعد اسیں کردے ویڈیو شروع۔ تے جیہڑا شام دا نا 4 وج گئے سن تے اسیں اج کرنی سپرے، ایس کر کے جیہڑا نا ولاگ سٹارٹ نہیں کر سکے۔ تسیں سوچدے ہووگے تے اج جیہڑی شام پے گئی، اک ولاگ سٹارٹ کوئی نہیں کیتا، ایس کر کے نہیں کیتا۔ اسیں بھائی اج کرنی سپرے، سپرے کرنی سی نا، ایس کر کے صبح دا اسیں ولاگ کوئی نہیں سٹارٹ کیتا۔ صبح دا کوئی کم ہی اینا خاص کوئی نہیں کیتا جیہڑا اسیں ولاگ سٹارٹ کریے۔ ہن اسیں بھائی کرن لگے سپرے تے مشین لیا کچھ پٹرول پا کے تے اوہنوں سب کچھ اوکے کر دتا، ٹیکل فوارہ لا کے بیسٹ کر دتا، اوکے کر دتا۔ تے جنہاں جنہاں دوستاں نے ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، اک چھوٹا جیہا تھلے بٹن اے بلیک کلر دا، اوہنوں سبسکرائب کر لو تے نال اک چھوٹا جیہا انگوٹھا، اوہنوں لائک کر لو۔ تے ایہہ آ کہ تہاڈے دوواں دے کرن توں بعد اسیں کرنے آں ویڈیو شروع۔ تے مینوں امید اے کہ جیہڑے جیہڑے ویکھن ڈئے آ، اوہناں نے ہجے تک سبسکرائب کوئی نہیں کیتا، فٹافٹ کر لو سبسکرائب تے ولا اسیں کرنے آں فیر ویڈیو شروع۔ A few moments later. لو جی، ہن اسیں سپرے دا آغاز کرن لگے آں تے مشین لین لگے آں تے لیا کے دوائی وچ پا کے تے سپرے جیہڑی نا شروع کر دین لگے۔ ٹھیک ہو گیا، تسیں ساڈے سارے لوک نے ضرور اینڈ تیکر ویکھنا۔ اوکے ہو گیا۔ وی کہندے ہوئے کہ اودوں سپرے کیتی تے اج فیر سپرے کر، اودوں جیہڑی سپرے کیتی اے نا، اوہنے اثر کوئی نہیں کیتا۔ اوہ جیہڑی سپرے اے نا، اوہ تھوڑی نارمل سی، ایس کر کے اسیں نویں سپرے لے کے آئے آں۔ تے ایہہ جیہڑے چٹاک اے نا، ایہہ پئے نیں، بیماری دے چٹاک پئے نیں۔ ایہہ ویکھ، ایہہ ساری مونجی جیہڑی نا چٹی ہون ڈئی ہولی ہولی، ایہنوں پتہ لپیٹ بیماری کہندے۔ تے ایس بیماری دے کر کے اسیں فیر سپرے نویں لے کے آئے تے جیہڑی سپرے نویں اے نا، اوہ اسیں کرنے آں۔ تے ایس کر کے سارے جیہڑے 6 کلے نیں، 6 کلے نیں، ساری سپرے اسیں کرنی ساری۔ تے سپرے نویں لے کے آئے تے ٹینکی لیا کے اوہ رکھ دتی اے، اوہ چھوٹی نظر آندی ہوئے گی۔ تے اس توں بعد جیہڑی نا دوائی لین گئے نیں، دوائی لے کے تے شروع کرن لگے سپرے۔ 4-5 وج گئے نیں تے 6-7 وجے تک اسیں سپرے نا جیہڑی مکمل کر دینی 5-6 کلے۔ تے ساڈے ولاگ نال جڑے رہنا، اینڈ تک ویکھنا، ٹھیک ہو؟ لو جی، ماشاءاللہ پہلی جیہڑی ٹینکی اے نا، اوہ بھرا کے تے چکا دتی اے۔ تے اسیں لایا ٹیکل پھوارا۔ ٹیکل پھوارا کیوں لایا، میں تہانوں اوہ وی دسنا۔ ایس کر کے لایا، اک تے پائی اسیں ایہہ والی دوائی، ایہہ توں اتوں کاغذ لاہیا ہویا۔ جیہڑی پہلی دوائی نا ہری بوتل والی، ایہہ اودوں اسیں کیتی نا، ایہنے تھوڑا بہت اثر کیتا ہیگا، اس کر کے نا ایہہ لائی سی۔ فیر جیہڑی ایہہ دوسری آ گئی اے نا، ایہہ سپرے، ایہہ ہیگی اے جی سٹارون۔ سٹارون سپرے اسیں کتات کر کے لیاندی اے کہ ایہہ کہندے بڑی سنگین سپرے آ تے ایہدے نال ساری سُنڈی مر جاندی۔ تے ایس کر کے اسیں ایہہ لیاندی اے تے ٹیکل پھوارا کے نا لا کے نا ایہنوں چنگی طرح مونجی نوں نوانا۔ اس توں بعد جی ایہہ آ گئیاں جی گندم والیاں گولیاں۔ ایہہ گولیاں جی، تے 10-10 گولیاں، چار چار گولیاں اسیں پانیاں فی اک بوتل چ تے اینا پانی بنانا۔ اینا پانی بنا کے تے ایہدے چ چار گولیاں پانیاں کنک والیاں، اس توں بعد ایہنوں مکس کر لینا چنگی طرح۔ تے اس توں بعد آ گیا جی، ایہہ پایا جی سلفر، ایہہ آ گیا جی سلفر مارکولیکس۔ سلفر اسیں ایس کر کے پایا جی، ایہدے نال اک تے گروتھ ودھدی اے، دوسرا جیہڑی نا ایہدی پیداوار صحیح ہوندی اے، اک ایہدے نال بیماری کوئی نہیں پیندی۔ تے ایس کر کے جیہڑا نا سلفر پایا۔ پہلی جیہڑی مشین اے نا، اوہ بنا کے تے فل کر کے اوہ چکا دتی۔ تے ایہہ اوہ کرن ڈیا، دوروں نظر نہیں آ رہیا، ایہہ اوہ نظر آ رہیا، اوہ کرن ڈیا سپرے۔ پہلی ٹینکی چکا دتی اے تے ہن نا اوہ ایہہ جیہڑی ٹیکل مشین اے نا، پھوارا کے ٹیکل لایا، ایس کر کے تھوڑی لیٹ ہونی اے۔ تے جیہڑا نا سانوں حوصلے نال کم کرنا پینا۔ تے ایس کر کے پہلی مشین چ، تے فیر تقریباً 10 منٹاں بعد، 20 منٹاں بعد دوسری، فیر تیسری، فیر چوتھی۔ ایہہ اک شیشی چ پنج پنج مشیناں ہونیاں نیں تے 1.5 کلے دی اسیں دوائی گھول لئی۔ ایہہ 1.5 کلہ جی، ایہہ 1.5 کلہ، ایہدی اسیں دوائی گھول لئی۔ تے ایہہ جیہڑی نا ہن کرن ڈئے، تے آہ ویکھو پھوارا لایا ٹیکل آ، تے بڑی بہترین کرن ڈئے آ۔ تے میں کہیا چلو میں نالے ولاگ سٹارٹ کر لاں، گرمی اج بڑی اے تے ایس کر کے نا اسیں کہیا چلو گرمی نا کر لئیے۔ تے بارش دا کوئی پتہ نہیں ہے، اگے نہیں سپرے کر کے اسیں ہٹے، اس توں بعد بارش آئے۔ تے ایہہ کہ تسیں ساڈے ولاگ نال جڑے رہنا، اینڈ تیکر ویکھنا، ٹھیک ہو؟ جیہڑا نا ٹیوب ویل چلن ڈیا سی تے ٹیوب ویل the پانی جا رہیا سی، ایس کر کے اسیں کہیا نالے ٹیوب ویل the پانی لگی جائے تے نالے سپرے کر لینے۔ ٹیوب ویل the پانی آ خالی چ جا رہیا، جے ٹیوب ویل بند ہوئے گا نا، اسیں ڈھکن رکھ دیواں گے، اوہ ڈھکن رکھ دیواں گے تے جیہڑا خالی چ پانی بند ہو جائے گا، فیر سپرے جیہڑی نا کر لواں گے۔ تے باقی ایہہ آ کہ جنہاں جنہاں دوستاں نے ہجے تک نہیں سبسکرائب کیتا، فٹافٹ سبسکرائب کر لو، کیونکہ جیویں تسیں سبسکرائب کرو گے، میرا حوصلہ ودھے گا، اوویں میں نویں نویں ولاگ بناواں گا، ٹھیک ہو گیا؟ تے ہجے مینوں ولاگ چ نا کوئی رسپانس نظر نہیں آ رہیا ہے، تے تسیں میرے چینل سبسکرائب اینا کر دیو کہ میری سوچ توں ودھ، ٹھیک ہو گیا؟ باقی ایہہ کہ دعا کراں گا تے سب ٹھیک ہوئے گا ان شاء اللہ تعالیٰ۔ تے سپرے کرنے تے فیر ویکھنے آں کی ایہدا رزلٹ اے، ٹھیک ہو گیا؟ کیونکہ ایتکی مونجی نے دھوکا بڑا دتا، ہر پاسے مونجیاں وگ گئیاں۔ تے ایس کر کے جیہڑی نا اسیں کہیا ایہدی کیئر کر لئیے، کائنات مونجی تے ایہہ کوئی نہ پیداوار دے جاوے۔ تے خرچہ تے بہت اے، تے ایس کر کے اسیں کہیا جنا خرچہ آیا، ایہہ خرچہ واپس تے کر آوے، ٹھیک ہو گیا؟ باقی اودھر 1.5 کلہ لایا، اوہنوں وی بیماری دی شروعات ہون ڈئی۔ اوہ وی اسیں جا کے سپرے کراں گے، ٹھیک۔ تے اجے پہلی مشین اے، دوسری مشین آیا، دوسری مشین آندا تے اوہ وی چکانا، ٹھیک ہو گیا۔ جے آپاں دوسری مشین چکا دتی تے جیہڑا ٹیوب ویل اے نا، اوہ وی ہوکے لین لگ پیا، کیونکہ ساہ لین لگ پیا، بند ہو گیا۔ تے اوہنوں جا کے کرنے بند، ڈھکن رکھ دتا، میں کہیا کھالی چ پانی کھلو جاوے، کیونکہ فیر جیہڑی نا سپرے والا پانی پانا تے فیر کتھوں پاواں گے؟ ایس کرکے نا ٹیوب ویل بند ہو گیا، بدل ہو گئے، پچھے نظر آ رہیا ہیگا سورج سارا غروب ہو چلا سی تے ٹیوب ویل جا کے بند کرنے آں، کھالی چ پانی وافر ہو گیا تے جا کے ٹیوب ویل بند کر کے دوسری مشین چکا دتی، اوہ کرن ڈیا پچھے نظر آن ڈیا تے میں جیہڑا بھج کے جا کے ٹیوب ویل بند کر۔ چلو جی، تیسری جیہڑی مشین اے نا، اوہ ہو گئی اوکے، اوہ پا دتی اے، اوہ کرن ڈئے۔ ایدھروں چیک کرو، آہ بدل وی چڑھیا تے نھیری وی نال نا، ایہہ مٹھی مٹھی ہوا چلن لگ پئی اے تے جیہڑی سپرے اے نا، اک سائیڈ نوں اڈن لگ پئی۔ تے اسیں کہیا سی چلو کل کر دیندے تے نھیری مینہ توں بچ جاندے، تے کوئی پتہ نہیں رات نوں مینہ آ جائے۔ تے بدل چڑھیا، چیک کرو۔ تے اللہ نہ کرے مینہ آوے، جدن سپرے کر لئی دی اے نا، اودن بارش آ جاندی، پتہ نہیں کی۔ تے پرسوں سپرے کیتی ہوندی تے اج فیر اج دی دیہاڑی دھپ لگی رہی، اج دی دیہاڑی لنگھ جانی سی۔ چلو کوئی نہیں، 1.5 کلہ کرنے آں نا، 1.5 کلے توں بعد جے نھیری آ وی گئی نا تے فیر باقی سپرے بند کر دیاں گے، باقی جیہڑی نا صبح کراں گے۔ جے بارش راتی پے گئی نا، فیر صبح اسیں سپرے کراں گے۔ ایہنوں جیہڑی کر دیندے آں، دھپے دھپے ایہنوں کر دیندے آں، ایہہ اثر ہو جائے گا۔ تے باقی جیہڑی اے نا 1.5 کلے نوں کیتی کر دیندے آں، تے باقی جیہڑی مونجی اے نا 4.5 کلے، اوہ جیہڑی نا صبح کراں گے۔ جے نھیری آ گئی نا فیر صبح کراں گے، نہ آئی تے فیر جیہڑی نا ہن کر کے جیہڑی نا ساہ لاں۔ تے شام تک جیہڑی اے نا تقریباً ساڈے 3 کلے نے ہو جانے۔ 3 کلے نہ وی ہوئے تے 2.5، 3 کلے تے آرام سکون ہو جانے، تے نہ ہوئے تے 1.5 کلہ کر کے فیر ریسٹ کراں گے، فیر صبح کراں گے، ٹھیک ہو۔ تے اوہ کرن ڈیا مبشر، تے دوسرا کیری چ ہو گیا ہن، تے تیسری مشین اے۔ تے امید کرنے آں کہ اسیں نا 1.5 گھنٹے چ فارغ ہو جاں گے 1.5 کلے نوں کر۔ اچھا جی، ایہہ ہو گئی جی چوتھی مشین، چوتھی مشین ہی ہو گئی اے مکمل۔ تے پنجویں مشین دی تیاری ہن، چوتھی مشین ادھی ہو گئی اے تے باقی جیہڑی نا ادھی رہندی، پنجویں مشین ہن بنان لگے، ٹھیک ہو گیا۔ تے دوائی جیہڑی اے نا اجے پئی اے، تقریباً اٹھاں مشیناں جیہڑی کہ دوائی پئی اے، ٹھیک ہو گیا۔ چوتھی مشین لگ گئی، چار چ ہونی آ تے 1.5 کلہ جیہڑا مکمل ہو جانا، ٹھیک ہو گیا۔ ایہہ ہو گئی میری جان، پنجویں ٹینکی ہو گئی جی۔ تے ایہہ پنجویں ٹینکی اے تے اس توں بعد چھیویں ٹینکی اسیں کرنے آں، ٹھیک ہو گیا۔ چلو جی، ایہہ آ گئی چھیویں ٹینکی تے نال ہی آرڈر مل گیا تے فٹافٹ جا کے پانی بھروا کے نا شکنجی والا اوہ لے کے آ۔ کہندا توں ایتھے ویہلا کھلوتا ایں، تے میں ویہلا ہی، پر ٹینکی چکان ڈیا، اک کم ہی ہونا، جاں چکا لاں تے جاں کرا لاں فیر۔ تے میں جا کے بھج کے پانی لین چلا ہن تے جان ڈیا گھر ول نوں۔ تے ٹیوب ویل جیہڑا نا بند ہو گیا۔ کہیاں ایتھے جے پئیاں، کیونکہ نکے نکے بدلنے نیں، ایس کرکے کہیاں ایتھے پئیاں۔ بھج کے جا کے شکنجی والا پانی بنا کے لیانے، فیر پینے آں تے فیر کیری آن۔ اوہنے کہیا کہ صرف نا 1.5 کلے نوں کرنی اے، 1.5 کلے توں بعد فیر کہندا صبح کراں گے، موسم دی صورتحال ویکھ، نالے ویکھاں گے سپرے نے اثر کیتا کہ کوئی۔ تے چلو، 1.5 کلے نوں کر کے فیر آپاں وڈھنے آں پٹھے، پٹھے وڈھنے تے وڈھدے وڈھدے آپے شام پے جانی۔ فیر ایہہ آ کہ فیر ویڈیو ایڈیٹنگ کرن لگ پے، کم شم ہور کر کے، کھانا شانا کھا کے فیر سوں جانا، ٹھیک ہو گیا۔ چلو جی، ایہہ مشین ستویں اے تے چھیویں جیہڑی اے نا وچ مس ہو گئی سی، میں گھر پانی لین چلے گیا، ایس کرکے چھیویں مشین مس ہو گئی تے ایہہ ستویں مشین اے۔ تے ایتھے ہوندا ساڈا ولاگ ختم۔ جے ساڈا ولاگ چنگا لگا، امید کرنا ساڈا ولاگ چنگا لگا، جے ولاگ چنگا لگا ساڈے چینل نوں سبسکرائب تے لائک کر لیو، بیل آئیکن دبا لیو۔ اوکے، اللہ حافظ۔